اگر عمر نو اسلام اندروں کر دیتا جائے، اسلام دے اندر کمی ہے میرے بھائی میرے برادر، میں تے آنا اسلام مکمل ہوندا تے عمر دی شان تے عظمت بیان کرن نال ہوندا ہے۔ واہ عمر میں تیری عظمت دے کے آ کہنے، اور کڈے حوصلے نال عمر نو لمیاں زباناں نال عمر دے خلاف زبان چلاندے نے۔ زبان کٹ کیوں نہیں جاندی؟ زبان اینا دی کٹ کیوں نہیں جاندی؟ زمین وے تنس کیوں نہیں جاندے؟ جناب عمر رضی اللہ تعالی عنہ، جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ نے 2.25 سال خلافت کی دیئے تے حضرت ابو بکر نے آخری وقت جناب عمر نو نامزاد کر دیتا ہے تے صحابہ کہنے لگے ابو بکر پیاریا عجیب ہی انداز ہے تہاڈا، ایڈا سخت بندہ، ایڈا غصے والا بندہ تسا نامزد کر دیتا ہے تے سونیا اے تے غصہ ہی بڑا ہے، اے دے ویتے غصہ بڑا سخت ہے۔ تے جناب ابو بکر فرماندے نے او ساتھیو جدوں خلافت دا بوجھ کندیاں تے پوے گا تے عمر آپ ہی نرم ہو جائے گا۔ پھر واقعات نہیں ویکھے آئے کہ جناب عمر نے نرم ہوئے نے۔ میں پڑھ رہا سا ایک دن جناب عمر رضی اللہ تعالی عنہ ایک ٹٹھا جیا گھر ہے، پرانا جیا بسیدہ جیا گھر ہے تے جناب عمر صبح صبح ہنیرے ہی اس گھر وچوں نکل دینے پے۔ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں حضرت عمر نو پہچان تے لیا، میں جناب عمر نو سیان تے لیا تے میں اگلے دن میں اس گھر دا دروازہ کھٹکھٹایا، میں آکھیا میں پوچھاں تے صحیح عمر دا اینا نال رشتہ کیے، عمر دا تعلق کیے تے واسطہ کیے۔ میں دروازہ کھٹکھٹایا نا ویکھیا وڈیری عمر دی اماں جانے اکھاں تو نبی نہیں اینی بڑی ہمت کر کے اینے دروازہ کھولیا، کنڈال کھولیا تے میں پوچھیا اماں جان کل جیڑا بندہ صبح تواڈے گھروں نکلیا سی کون سی؟ تے ماں جی فرماندیاں نے وے پوچھن والے آ بیٹا مینوں کوئی خبر نہیں کون سی، کافی دن ہو گئے نے آندا تے میرے گھر دی صفائی کر جاندا ہے، میرے گھر پانی رکھ جاندا ہے، میرے کپڑے صاف کر جاندا ہے، ادالا پتہ نہیں کون سی۔ حضرت طلحہ فرماندے نے میں جان گیا اے تے جناب عمری نے رضی اللہ تعالی عنہ اے ہوئی جناب عمر نے رات نو گشت کر دینے اور ویکھ لیا 22.5 لاکھ مربع میل دا مالک ہے، حکمران ہے۔ اوے اج دے حکمران بھی نے جڑے مٹھی نیند اپنے بستر تے لیٹے نے، غریب عوام دا کوئی فکر نہیں، کوئی فکر نہیں غریب عوام دا، غریب دے بچے دے منہ وچوں لقمہ تے نوالا چھینیا جا رہا، کوئی فکر نہیں۔ اور میں تے تانوں رب دا واسطہ دے کے آکھاں گا اگر حکمرانی دا ول سیکھنا تے میرے فاروق کولو سیکھ لو رضی اللہ تعالی عنہ۔ جناب فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ اینج جا رہے نے اسلم غلام بھی نالے تے جاندیاں جاندیاں ویکھیا ایک جھونپڑی ہے او دے وچ بچے روندے نے پے، بچے رو رہے نے تے ماں نے بی بی نے ایک جناب برتن چولہے تے رکھیا ہے تے بچے رون ڈے نے۔ حضرت عمر اگے
گزر جاندے نے، واپس آئے تے بچے سوں گئے نے، تے اے جڑا برتن اے بھی چولہے تو تھلے لا کے رکھے آئے، تے جناب عمر وقت دے حکمران نے اینو حق حکمرانی کرن دا، تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے بی بی بہنا خیر دے آوے نا بچیاں نو کھلا پلا تے سے، تے ماں دا دل دکھ پہ ہے اور جی دی اولاد دکھی ہوئے ماں پہ